فرما دے تو حکم فرما دے تو انہیں کو آنکھ دے ہے میرا کریم اعلان تیرا ہے حکم تیرا ہے تو خود اعلان فرما تو ساری کائنات دا مالک تو ساری کائنات دا رازق تو ساری کائنات دا خالق تو خود اعلان فرما تیرا اعلان ساری کائنات سنے تو خود اعلان فرما میرے کریم رب نے فرمائے اے میرا مٹھا مدنیا میں رب چاہتا اے ہاں اعلان میرا ہوئے فرمان میرا ہوئے بات میری ہوئے زبان تے مصطفیٰ دی ہوئے یا پاک مدنی لجپالا تو اعلان فرما دے میرا کریم میں کیا اعلان فرما اللہ دا قرآن فرمے دے وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا قرآن سڑتے ہاں ٹھار پیا ہوئے میں ہاتھ بلند کر دے گا سبحان اللہ